بڑی عبادت کیتس چپے ٹھپے تے عبادت کیتس لیکن اصحاب کرام دا کتا عبادت کینسی کیتا ادب کیتس ادب پوجدے اتھا عبادت نہیں پوجدی ادب مقبول تھی دے عبادت کہیں ویلے مردود بھی تھی سکتی ہے پر ادب ہر ویلے مقبول ہی مقبول ہوندے بھاویں استاد دا ادب بھاویں ماپیو دا ادب بھاویں مرشد دا ادب تے یا غوث پاک دا ادب مقبول ہی مقبول ہے میرے آقا دے غلام ولی دی شان جنید بغدادی دا خلیفہ ہاتھ وچ تسبیح جویں پیر دے ہاتھ وچ ایویں مرید دے ہاتھ وچ بھی تسبیح ہے ایویں مرید دے ہاتھ وچ بھی تسبیح ہے تے ہن جنید بغدادی دیکھو آپ پڑھ دے بیٹھے یا اللہ یا اللہ یا اللہ جڑا مرید ہے او کیا بیٹھا پڑھ دے یا جنید ولی اگو مرید پیچھو مرشد اگو مرید پیچھو اگو ہے دریا اللہ دا ولی پانی وچ پیر رکھیں دے مڑدا نہیں اللہ دا ولی پانی دے اوتے ٹردا ویندے جنید بغدادی دا مرید پیچھو اکھی بند دیندے مرشد نہیں مرید رکھیں دے پانی وچ لت تے پردے یا جنید مڑدا نہیں ہن اللہ دا ولی بھی پانی دے اوتے مرید بھی پانی دے اوتے شیطان دا بے رکھ رہا آنے ہی کو گھڑتیا نہ دیوا ہی کو آنی تھی بڑھاوا نہ ہی کو مارا نہ انہیں کرنے دیواتے خس کرتے آدھے کہ تیرا مرشد یا اللہ پڑھ دے تو یا جنید پڑھ دی تو بھی یا اللہ چکا ڈریکٹ وہ کرام دا صحیح پھنس کے شیطان وڈا چلا گئی اے آدھے یا اللہ جو پڑھ دے پانی دے وچ اور شیطان خوش کیا کر اللہ کرے ایک گڈ بنے لیکن وہ کو جس ٹائم سا ہوندا بانتھی اور بینا والا مرشد یاد آ رات یا جنید پڑھ ماتے بندے قدمیں تھامے آج سونا تسا اللہ کرے دو میں یا جنید کرے نا آپ یا اللہ کرے دو میرے کو یا جنید رکھ میں دے لے وجہ کیا ہے جلال تیر فرمانے پہلے جنید کو تو سنا پہلے جنید بغدادی تک دا پہنچ جنید بغدادی کا تے کو پتہ نہیں لگیا جنید بغدادی نے خدا دا پتہ کیویں لگ سے اللہ والے اللہ دی معرفت لے دین جی میں میرے پیر فرید کل بندہ ہے آدھے فریدان میرا پیر آدھے کیا ہے آدھے دس اللہ کیا پیار کرے دے فرمیدن اللہ فرمیدن پہ یا فرید